حضرات محترم، اک پیغام آ جیہڑا جتھوں تک آواز جاندی اوتھوں تک شیئر کرنا چاہ رہیا کہ اللہ دی ذات پناہ چ رکھے۔ بلوچستان، ڈیرہ غازی خان، تونسہ شریف، راجن پور، نوشہرہ، ایہناں دے وچ محکمہ موسمیات والیاں نے مزید 5 دن تک مزید بارشاں دا اک سپیل جیہڑا ہیگا وا، اوہدے بارے خدشہ ظاہر کیتا وا۔ تے اوتھوں پیغام آ رہیا آ ہر گھر واسطے، ہر انسان واسطے، ہر مائی بھین واسطے کہ اوہ اللہ دی بارگاہ چ دو نفل استغفار دے ادا کر کے تے اوہناں لوکاں واسطے توبہ دی جیہڑی ہیگی دعا کرے۔ ایہہ پیغام آ، جتھوں تک وی آواز جا رہی آ، کہ 5 دن دے سپیل دا ہور خدشات ظاہر کیتے جا رہے آ محکمہ موسمیات دی طرفوں کہ 5 دن مزید بارشاں دا امکان آ۔ تے ایہہ دعا دی اپیل آ کہ ہر گھر، ہر انسان، ہر مرد، ہر عورت، ہر بچہ جیہڑا سمجھدار آ، اللہ دی بارگاہ چ دو عدد، دو استغفار دے نفل ادا کرے۔ نفل ادا کرن توں بعد بارگاہ صمد دے وچ سجدے چ سر رکھ کے اوہناں لوکاں واسطے دعا کرے کہ اللہ دی ذات اوہناں تے رحمت کرے، اوہناں تے فضل کرے۔ اوہ لوک تے اگے ہی اجڑ پجڑ گئے آ، اوہناں دے کول تے اگے ہی کچھ نہیں رہ گیا۔ اوہ لوک تے اپنیاں جاناں لے کے، اپنے بچے لے کے ننگی زمین تے اسمان دے تھلے بیٹھے آ۔ مزید اللہ دی ذات اوہناں نوں محفوظ رکھے، مزید بارشاں توں بچائے، مزید طوفان توں بچائے۔ اللہ دی ذات اوہناں نوں اپنی پناہ چ رکھے اور مزید جیہڑا امتحان آ، اوہناں توں اللہ دی ذات معافی دے دیوے۔ آمین جی، ثم آمین۔